کے شہر میں 70,000 صبح 70,000 شام 70,000 صبح 70,000 شام میلہ لگا ہوا ہے آقا کے شہر میں میلہ لگا ہوا ہے آقا کے بھیک مانگے نہ مانگے یہ مرضی فقیر کی بھیک مانگے نہ مانگے یہ مرضی فقیر کی بن مانگے مل رہا ہے آقا کے شہر میں بن مانگے مل رہا ہے آقا کے ایک باری مدد نال سارے آج لو بن مانگے مل رہا ہے حمد و صلات تو بعد واجب الاحترام بزرگوں سامعین و ناظرین رب کائنات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا اے محبوب علیہ السلام انہاں لوگاں نو ارشاد فرما دیو اے خطاب قیامت تک مومنین واسطے قیامت تک لوگاں واسطے فرمایا قل یا ایھا الناس او لوگو اے قل یا ایھا المؤمنون نہیں فرمایا فرمایا یا ایھا الناس او لوگو انی رسول اللہ الیکم جمیعا فرمایا میں تواڈے ول رسول بن کے آیا ہاں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تسی کس تے صرف رسول ہو فرمایا جمیعا کائنات وچ جیڑی جیڑی چیز ہے میں اس دا رسول بن کے آیا ہاں حضرات گرامی صرف مصطفیٰ کریم علیہ السلام انسانہ واسطے رسول نہیں صرف حیوانہ واسطے رسول نہیں صرف جانوراں واسطے رسول نہیں صرف انسانہ واسطے تے جنہ واسطے رسول نہیں فرمایا ہر ایک واسطے میں رسول بن کے آیا تسی ویکھ لو انسان تے انسان رہ گئے جانوراں بھی آ کے مصطفیٰ دے قدمی آ کے سجدے کیتے ہیں حضرات گرامی تو آٹے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر ایک آدمی حاضر ہویا دلائل النبوات دے اندر موجود ہے آدمی حاضر ہوئے انہیں چادر دے اندر کوئی چیز بند کیتی ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ وچ آئے حضور دے عاشق حضور دے صحابی مستانے بیٹھے ہوئے نے او تو چھلانگ دا گستاخیاں کردا غلط گلاں کردا مصطفیٰ کریم دے نیڑے آیا حضرت عمر عرض کردے نے سونیا ودھا دے چہرے والیا سونیا محبوبہ جے اجازت ہوئے اے بندہ گستاخیاں پیا کردا ہے اے دی میں گردن اڑا دیواں اے دا سر جڑا ہے او میں تن تو جدا کر دیواں حضور نے فرمایا نا اے تے گستاخیاں کردا ہے بارے دا سر نہیں لانا میرے ولو تقوی انکا لعلا خلق عظیم پیار نال آواز آوے نا سبحان قرآن پڑھیا کوئی رنجت نہیں نہ پڑھیا سارے فرماؤ سبحان اللہ
فرمایا مصطفیٰ کریم علیہ السلام نے نانا ایدا سر نہیں اڑانا، ایدی گردن نہیں اڑانی، اے بہ جائے گا آپے وہ بندہ بہ گیا۔ عرض کردے سونیا بات وے اے میری چادر دے اندر پہلا تے دسو کیے، دوسری گل اے وے جو چادر دے اندر چیز ہے وہ تہاڈی نبوت اور رسالت دی گواہی دے وے، میں کلمہ پڑھ لواں گا، میں صحابی بن جاواں گا۔ تہاڈے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اس تیری چادر دے اندر گوئے ذرا اونوں باہر کڈنا، تیری چادر دے اندر گوئے گو۔ او بندہ حیران ہویا، غیب دان نبی نو تے پتہ لگ گیا اے گوئے۔ حضور نے فرمایا چادر چو باہر اینو کڈ۔ اس بندے نے اس طرح چادر نو این جڑے ویلے چھنڈیا، گو چادر چو باہر آئی، گو آ کے انج لیٹیے چار لتاں والی گو ہو کے آ کے اکھاں کھول کے تواڈے میرے آقا دا چہرہ ویکھن لگ پئی ہے۔ اجے مزہ نہیں آیا؟ پیار نال فرماؤ سبحان اللہ۔ این ذرا جا کے بات سنو، اسی تے انسان ہے نا، میں ذرا بات جو عرض کرنا چاہنا وا، نبی کریم علیہ السلام وال گو ہو کے ویکھن لگ پئی ہے۔ جانور گو جان دے نا، گو جٹ زیادہ جان دے، گو ہو کے نبی کریم علیہ السلام وال جدو ویکھن لگ پئی ہے، تواڈے میرے آقا کریم نے عربی دے اندر او دے نال گلاں کیتیاں۔ حضور نے فرمایا کی فرمایا یا دبو فتکلم الدب بلسان عربی مبین۔ تواڈے میرے آقا کریم نے فرمایا اے گو بلسان عربی مبین، گو عربی دی اندر گلاں کرن لگ پئی، گو کے بولن لگ پئی جے، گو عربی دی اندر بولی ففہمہ القوم جمیعا، تے ساریاں بندیاں نو سمجھ بھی آ گئی گو کی آکھدی ہے پئی۔ تواڈے میرے آقا کریم نے فرمایا یا دبو من تعبد، اے گو ذرا دس تو عبادت کدی کرنی ہے، تو عبادت گو نو کی پتا کتنے پڑھی سی، گو کیڑے کالج وچ گئی سی، کیڑی یونیورسٹی گئی سی۔ حضور نے فرمایا یا دب من تعبد، اے گو ذرا دس تو عبادت کدی کرنی ہے؟ گو عرض کر دیے سونیا الذی فی السماء عرشہ ورحمتہ فی الجنت وعذابہ فی الجہنم۔ سونیا میں اس اللہ دی عبادت کرنی ہاں جدا آسمانہ تے عرش ہے، جدی جنت دے اندر رحمت ہے، جدا جہنم دے اندر عذاب ہے۔ توحید ایتھے ختم ہوئی۔ حضور نے فرمایا یا دبو من آنا، اے گو ہون ذرا دس میں کون ہاں؟ پیار والا آخو نا سبحان اللہ، اچھی آخو سبحان اللہ۔ گو ہو کے بول، حضور نے فرمایا اے گو ذرا دس میں کون ہاں، میں کون ہاں؟ تے گو عرض کر دیے سونے انتا رسول رب العالمین۔ سونیا تسی رب العالمین دے سچے رسول بن کے آئے ہو۔ گو ہو کے عرض کر دی، پھر آ دیئے وخاتم المرسلین، تسی آخری نبی بن کے آئے ہو۔ حضور نبی کریم علیہ السلام دے سامنے عزیزان گرامی توجہ کرے آجے، میرے بزرگوں تے نوجوان ساتھی ہو، او گو نبی کریم علیہ السلام دے سامنے آدیے سونے قد افلح من صدقک وقد خاب من کذبک۔ سونے چہرے والیا جنہیں تنو نہیں منیا، جنہیں تہاڈا انکار کیتا ہے، وہ ایتھے بھی برباد ہو گیا ہے، وہ میدان قیامت نو ہی برباد ہو جائے گا، وہ تباہ ہو گیا ہے، وہ برباد ہو گیا ہے۔ قد افلح من صدقک، سونیا جنہیں تنو من لیا ہے، جنہیں تہاڈی تابعداری کر لئی، جنہیں تہاڈا کلمہ پڑھ لیا ہے، وہ ایتھے بھی کامیاب ہے، اوتھے بھی کامیاب ہے۔
وہ اتنے بھی کامیاب ہے، وہ اتنے بھی نہیں بولتے نے کامیاب، وہ اتنے بھی کامیاب ہے، اتنے بھی کامیاب۔ یہ ہر ویلے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر ہی کرتے رہتے، گو آدھی سونیا جنہیں تانوں من لیا، جنہیں تہاڈا ذکر کیتا، تے جڑا دریا کر ذکر مدینے والے دا، کر ذکر مدینے سب بولو، کوئی بندہ خاموش نہ رہے، آگے گئے ہو انشاءاللہ برکت ہوئے گی، مل کے سارے بولو، کوئی بندہ بخل نہ کرے، مل کے کو کر ذکر مدینے ماشاءاللہ بلند آواز اور تھوڑا جنہ زور لاؤ، مل کے کو کر ذکر مدینے اے نہ سمجھا جے کہ ذکر اسی کرنے آتے فائدہ ہونا دا، نا کر ذکر مدینے والے دا، اے دے ویچ بھلائی تیری ہے، اے دے ویچ بھلائی، مل کے آکھو اے دے ویچ بھلائی۔ عزیزان گرامی مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایسے رسول بن کے آئے، رب کریم نے فرمایا سونے اعلان کر، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا جنہ دا او رب العالمین، انہاں واسطے ہی میں رحمت للعالمین بن کے آیا وا۔ کنا واسطے آئے نے مصطفیٰ کریم علیہ السلام، عزیزان گرامی جنہ مصطفیٰ کریم علیہ السلام دا چہرہ مبارک بھی ویکھ لے آئے، جنہ مصطفیٰ کریم علیہ السلام دا ایک واری چہرہ ویکھ لے آئے، جڑے حضور دے نیڑے ہو گئے نے، ذرا ویکھیا جے جنہ نمازاں ضروری نے، نماز بڑی چیز ہے۔ بہرحال آنا سے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم متسا تو یا رسول اللہ، حدیث مصطفیٰ ہے تو میرے آقا کریم دی بارگاہ دے اندر ایک آدمی حاضر ہویا، عرض کردا ہے سونیا مینوں اے دسو قیامت کدوں آوے گی؟ قیامت کچھ بولو، قیامت کدوں آوے گی؟ حضور نے فرمایا قال ما اس قیامت دا سوال کرنے والے ایک قیامت دا پوچھنا میں پیا، ذرا مینوں دس قیامت واسطے تیاری کیڑی کیتی آ، اودے واسطے کمائی کیڑی کیتی آ؟ او بندہ عرض کردے سونیا قال ما عادت لها من کثیر صلاۃ ولا صوم ولا صدقۃ، سونیا نہ بالیاں نمازاں پڑھیاں نے، نہ بالے روزے رکھے نے، نہ باڑے صدقے دیتے نے، ایک کم کیتا ہے۔ حضور نے فرمایا بول کیڑا کم کیتا ہی؟ اگر یا رسول اللہ سونیا میں اللہ نال بھی پیار کرنا، اللہ دے یار نال بھی پیار کرنا، اللہ نال بھی، ولیکنی احب اللہ ورسولہ، میں اللہ سے بھی پیار کرتا ہوں اور رسول اللہ سے بھی پیار کرتا ہوں۔ رسول کائنات نے فرمایا اے آدمی پریشان ہونے کی ضرورت نہیں ہے، قال من انت ما من احببت، تو جس کے ساتھ پیار کرتا ہے قیامت کے دن اس کے ساتھ تو ہوگا۔ پنجابی چنو آدھے نے حضور نے فرمایا جہدے نال پیار کرنا ہے قیامت نو او دے نال ہوئے دا، جہدے نال پیار کر، تھی پیار کردے ہو نا، کردے ہو نا، آدھے ہو نا کر ذکر مدینے۔ اللہ اکبر، توڑے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے عزیزان گرامی، وہ تو ایک بندہ حاضر ہویا عرض کردا ہے سونیا ودھا دے چہرے والیا، سونیا میں تواڈیاں تعریفاں سنیاں نے، تواڈا نام نامی اس میں گرامی سنیا ہے، ذرا فرماؤ نا تواڈی شان کی ہے؟ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا
ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، رسول بن کے آیا وا۔ کیسا رسول بن کے آئے نے؟ رب کریم نے بڑیاں شاناں نبیاں نو دتیاں، بڑے بڑے مقام نبیاں نو دتے۔ حضرت عیسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام قرآن مجید پہ آئے بیان کردا ہے، قرآن بیان کردا ہے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ۔ حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ جیڑا آندا ہے، اگر انہوں کوڑ نکلے نا، کوڑ آپ وہ دیتے ہاتھ پھیر دینے، کوڑ دور ہو جاتا ہے۔ میں قرآن پڑھیا، پیار نال فرماؤ، ہاتھ پھیر دینے کی پھیر دینے، بولو سارے ذرا کی پھیر دینے تے کوڑ دور ہو جاتا ہے۔ حضور نے فرمایا اے تے ہاتھ پھیر دین تے کوڑ دور ہو جاتا ہے۔ فرمایا میرے مدینے آ، فرمایا حدیث ہے، فرمایا غبار المدینہ شفاء للجزام۔ فرمایا عیسیٰ ابن مریم ہاتھ پھیر دے، کوڑ دور ہوندے، میرے مدینے آ جا، میرے مدینے دی مٹی لے کے انج مری تیرا کوڑ دور ہو جاوے گا۔ او دے ہاتھ پھردا ہے، دے مٹی لگدی ہے تے کوڑ دور ہو جاوے۔ آقا دی شان ہے، پیارا رکھو سبحان اللہ کے۔ قرآن مجید ہے، ہاتھ پھیر دے نے کس بندے تے؟ جیڑا مادر داد اندھا، مادر داد اندھا، ذرا بات سننا مزہ آئے گا۔ مادر داد اندھا کیویں؟ جیڑی اکھ اینج برابر ہوئے، اینج۔ حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ اونے ہونا، آپ نے پہلا اینج انگل اودے تے پھیر کے اکھ دا بنانا نشان۔ پیار نال آکھو نا، سن دے جے اج، سن دے جے یہ گل پہلی باری ہو پہ اگے نرا یہ سنیا جی عیسیٰ ابن مریم مردیاں نو زندہ کیتا، نبینیاں نو اکھاں دتیاں، تے میں تانوں دسنا وا پیا اج نبینا مادر داد جڑا ماں دے پیٹ چوں انا پیدا ہویا ہے، پہلا انج ہاتھ پھیر کے نشانہ بنانا، پھر انج ہاتھ پھیرنا اودیاں اکھاں وچ نور آ جانا۔ ہاتھ پھیرنا ذرا توجہ فرمانا، ایتے ہاتھ پھیر دینے روح اللہ نور ہوندا ہے۔ ایدے حضور دی گل عرض کرن لگا، رسول اللہ دی گل عرض کرن لگا۔ مدینہ المنورہ دے اندر ایک یہودی رہندا ہے جیڑا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم، توجہ نال بات سنیا جے، دھیان نال، دلو ہو کے پیار نال۔ یہودی مدینہ المنورہ دے اندر رہ کے بڑیاں گستاخیاں کردا ہے، غلط گلاں کردا ہے، رسول اللہ دی توہین کردا ہے۔ او دی ایک چھوٹی جہی لڑکی ہے جیڑی ایک واری گزر دیے پئی، اونے سونے دا چہرہ ویکھیا ہے، لڑکی نے سونے دا چہرہ ویکھیا ہے، چھوٹی جی لڑکی ہے، اونے اپنے دلوں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ من لے۔ جدوں او دا باپ غلط گلاں کردا ہے، توہین امیز گلاں کردا ہے، ایک دن لڑکی ہاتھ اٹھا کے عرض کر دیے، یا الہ العالمین جے تیرا رسول سچا ہے، جے تو رب العالمین سچا ہے، تے میری عرض ہے یا اللہ میرا پیو نبی نہ ہو جائے، میرا پیو نہ ہو جائے، اس ویلے میرا پیو نبی نہ ہو جائے گا تے میں نبی کریم دی بارگاہ وچ جاواں گی، نبی کریم علیہ السلام دے وسیلے نال میرے پیو نو اکھاں مل جان گیاں، پھر یہ شاید من جائے گا۔ جڑے ویلے لڑکی نے ہاتھ اٹھائے، یا اللہ میرا پیو نبی نہ ہو جائے، لڑکی نے دے ہاتھ پیچھا نہیں کیتے، او دے باپ دیاں
اکھان دا نور ختم ہو گیا، نابینا ہو گیا، نابینا ہو گیا۔ ڈاکٹر ول گیا، آدھا ہے ویکھو میری اکھاں نو کی ہو گیا ہے؟ انہاں کہا تیری اکھاں دا ایسا نور ختم ہو گیا ہے، اے نور جڑا واپس نہیں آ سکدا، ہن تیری اکھاں دا علاج ہو سکدا نہیں، علاج ہو سکدا۔ حکیماں بھی جواب دے دیتا، طبیباں بھی جواب دے دیتا۔ ایک دن گھر دے اندر بیٹھے آدھے ہائے میری اکھاں نو درد ہو رہی، ہائے میری اکھاں دا نور چلا گیا ہے۔ لڑکی آدھی ابا جے آنکھیں تے میں بھی کسے ڈاکٹر کو دوائی لے کے آواں۔ سمجھ آئی کوئی گل جنہاں نو آئی ہو پیار نال کو سبحان اللہ۔ آقا کریم دی گل ہے، لڑکی آدھی ابا جے آنکھیں تے میں بھی دوائی لے کے آواں، میں بھی دوائی لے کے آواں۔ تے باپ آدھتی ہے چھیتی کر، لیٹ نہ کر، دوائی لے کے آ۔ لڑکی اٹھی چلدیاں چلدیاں مدینہ پاک دیاں گلیاں وچوں گزری، جتھے تواڈے میرے آقا کریم ٹردے نے۔ اللہ اکبر، گلی وچ جڑے ویلے پہنچی حضور دے دروازے دے سامنے، حضور دا دروازہ بند ہے، کواڑ بند۔ لڑکی نے دروازے نو ہاتھ لایا، دروازہ کھل گیا، اندر ویکھیا تواڈے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سونے آرام پہ کردے نے، آرام پہ کردے نے، آرام ہو رہا۔ لڑکی نے تواڈے میرے آقا کریم نو جگایا نہیں، حضور نبی کریم علیہ السلام نو جگایا نہیں۔ لڑکی نے تواڈے میرے آقا کریم دا جوڑا مبارک لیا، جتی مبارک لئی، ذرا توجہ کرنا، جتی مبارک لئی تواڈے میرے آقا آرام پہ کردے نے۔ لڑکی نے جگایا نہیں، جتی نو لے کے نالین مبارک، جوڑا مبارک لے کے لڑکی نے تھلے کاغذ رکھیا، اتے حضور دے جوڑے نو کھڑکایا۔ حضور دے جوڑے نو اس طرح کر کے جیڑی حضور دے جوڑے نال لگی ہوئی مٹی سی او کاغذ تے رکھ کے گھر لے کے آئی، آ کے آدھی ابا میں دوائی لے کے آئی ہاں، میں دوائی لے کے آئی ہاں، ذرا دوائی اکھاں وچ پانا، ذرا اکھاں وچ پانا۔ آدھتی ہے ذرا من پا اکھاں دے اندر۔ اللہ اکبر، عزیزان گرامی ویکھو تواڈے میرے آقا کریم نو اللہ نے کتنی شانہ دتیاں نے۔ لڑکی نیند کیتا مٹی جڑی کاغذ تے رکھیے کاغذ رکھ کے سلائی نو لایا، سلائی نو لایا، سلائی لا کے پیو دیاں اکھاں وچ جڑے ویلے سلائی پائی، پھر سلائی پائی۔ خدا دی قسم کتاباں چ لکھے لڑکی نے سلائی نو باہر کڑیا، پیو دیاں اکھاں وچ نور آ گیا سی۔ سلائی لائی، سلائی نو باہر کڈیا تے اکھاں وچ نور۔ آدھے تیے ذرا دس اے کدے کولوں آندی آ؟ تے تھی آدھی ہے میں او دے کولوں آندی ہے جیڑا نبیاں دا وی نبی ہے، نبیاں دا وی نبی ہے، میں او دے کولوں آندی ہے۔ اپنے مولا کا پیارا بھی اپنے مولا جڑے ویلے او دے باپ نے ایک گل سنی، ادھر اے ادو دوائی آندی آ، اے ادو آندی آ۔ لڑکی آدھی ہاں، اٹھیا غصے میں آ گیا، توجہ فرمانا، غصے چ آ گیا، رنگ لال پیلا۔ یہ اگر کوئی حوالہ منگے تو اکرام محمدی کتاب کا نام ہے، لکھنے والا مولوی عبدالستار غیر مقلد، جنہاں دی داڑھی دی حد کو نہیں ہوندی، گجران والے دا مولوی، صفحہ نمبر 170 تے واقعہ لکھے، کتاب میرے کو موجود ہے۔ غصے میں آ کے اٹھیا، چھرا لے کے نہ چھرا پھڑ کے اکھاں وچ مارن لگ پیا۔ آدھا مینو محمد دا دتے آ نور منظور نہیں، کتابے وچ لکھے ہے
ਜਿਉਂ ਜਿਉਂ ਛੁਰਾ ਮਾਰਦਾ ਨੂਰ ਤੇਜ਼ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਇਹ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਵਾਲੀ ਗੱਲ ਤੇ ਨਹੀਂ ਨਾ। ਛੁਰਾ ਮਾਰਦਾ ਤੇ ਨੂਰ ਤੇਜ਼ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਅਰੇ ਹੈਰਾਨਗੀ ਵਾਲੀ ਗੱਲ ਹੋ ਕੀ ਰਿਹਾ? ਹੋਰ ਮਾਰਿਆ ਤੇ ਨੂਰ ਤੇਜ਼। ਅਰੇ ਧੀਏ ਮੈਨੂੰ ਨੂਰ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ। ਤੇ ਗੈਬੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਜਿੱਥੇ ਨਬੀ ਦੇ ਜੋੜੇ ਦੀ ਮਿੱਟੀ ਟੁਰ ਜਾਏ ਉੱਥੇ ਅੰਧੇਰਾ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ। ਹੁਣ ਛੁਰੇ ਮਾਰ, ਆਪਣੀ ਧੌਣ ਵੀ ਲਾ ਦੇ ਤੇ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਨੂਰ ਰਵੇਗਾ। ਤੇ ਆਦੇ ਧੀਏ ਦੇਰ ਨਾ ਕਰ। ਜਿਸ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤੂੰ ਜਿਹਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਹੈ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਕੋਲ ਲੈ ਚੱਲ। उठे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे कदमी डिगा, नाले कलमा पढ़दा है, नाले आदे सोने मैनू पता लग गया तन मन वारा जिसने देखा चेहरा कमली वाले का। तन मन वारा जिसने देखा चेहरा कमली। शेर बड़ा प्यारा है। जिन्हें हजूर नूं तक लिया उन्हें अपनी जाना की परवाह की। अल्लाहु अकबर। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडे मेरे आका करीम अलैहि सलाम जरा तवज्जो फरमाया जे। असी पक्खियां दे अंदर बैठने वाले आशिक, असी छावां दे अंदर बैठने वाले आशिक, ते जिन्हां मसोने दा चेहरा वेखे, जिन्हां हुजूर दा चेहरा मुबारक वेखे, उन्हां दियां कैफियतां जरा तवज्जो करना। तुहाडे मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जमात करा के मुसल्ले ते बैठे ने, मुसल्ले ते बैठे हुए ने। जिहड़े वेले तुहाडे मेरे आका मुसल्ले ते बैठे ने, मुंह मुबारक दरवाजे आले, दरवाजे दे विचों एक यहूदी दा लड़का गुजरिया। जिहड़े वेले इंज गुजरे उन्हें दरवाजे चो झांक के वेख्या, जिन्हों असीं ओकड़ के वेख्या, इंज झांक के वेख्या, तुहाडे मेरे आका करीम दा चेहरा नजर आया। दिल दी दुनिया बदल गई। 8 साल दा लड़का, कितनी उम्र शरीफ? बोलो जरा। 8 साल दा लड़का, दिल दी दुनिया बदली। अगे जा रहे, फिर पीछे आ रहे। नबी करीम अलैहि सलाम दा चेहरा बार बार वेखदा जा रहे। अल्लाहु अकबर। बाप दा डर भी लग गया, बाप मैनू मारे ना, मैनू नाराज ना होए। घर दे अंदर चला गया। शाम दा वेला होया, मां ने रोटी पेश की थी, मां ने दूध पेश किया। ले पुत्रा रोटी खा ले, ले पुत्रा दूध पी ले। पुत्र ने ना दूध पीता है ना रोटी खा दिए। आदे अम्मा मैनू जरूरत नहीं, अम्मा मैनू ना दूध की प्यास है ना रोटी दी मैनू भूखे ना ना, मैं रोटी नहीं खानी। किस्सा है मुख्तसरन हासिलन। गुजरदिया ना कोई पानी पींदा है, ना दूध पींदा है, ना रोटी खांदा है। हर वेले किसे दिया किसे नू अपनी नजरां दे अंदर जमा के रख दे। अल्लाह अकबर। गुजरदिया 30 दिन 40 दिन गुजर गए, 40 दिन गुजर गए। असी त्यानिया रोजे आउंदे ने पे, आए की बनेगा? गर्मियां आ गई ने, होए की होवेगा? अगला महीना ते अगला 2 रह गए ने, रोजे का महीना आ रहे। उस बच्चे ने 40 दिन कुछ नहीं खादा, कुछ नहीं पीता। माया दी मेरे लाल नू की हो गया? मेरा इको पुत्र है, प्यो आ रहे, आए मेरे पुत्र नू की हो गया? हकीमा नू बुलाया, ओदी नबज वेखदे ने, आदने असल वेखिए इनू बीमारी कोई नहीं लगी, इनू कोई ऐसी तकलीफ नहीं। हकीम में चले गए, वेखते ने नबदा, पर इलाज होवे ते बुखार दा इलाज होवेगा, सिर दर्द दा इलाज हो जाएगा। इश्क दा इलाज यही है जिहदे नाल प्यार कीता जांदा सामने आ जावे। इश्क दा इलाज गोलियां नाल नहीं खत्म होंदा, प्यार दा इलाज गोलियां नाल। डॉक्टर चले गए ने, बेटा मंजी ते लेट गए। अल्लाह अकबर। मां दियां ही निकलण लग पईयां ने। मां जिहड़ी ये पुत्र दी मंजी दे करीब होंदी, आदि ये पुत्रा मैनू अल्लाह ने, मेरे हाँ इको ही पुत्र होए, एक ही बन चल रहे। प्यो जिहड़ा पुत्र दे करीब होया, आके आदे पुत्रा मैनू सही इंज हुंदा है, तेरे आखिरी साह रह गए ने, तू
چند گھڑیاں دا مہمان رہ گئے، پترا کوئی گل کرنی ہے تے میرے نال کر لے، میرے پترا تینوں کی ہو گیا، مینوں ذرا دس تے صحیح تینوں ہے کی؟ پتر پیو دے ڈر دی وجہ تو خاموش بولدا نہیں جے پیا۔ اے پیو آدھا پترا تیری کوئی آخری خواہش ہوے تو بیان کر۔ پتر تیمی جی آواز نہ لا دے، ابا جے تو مینوں مارے گا مینوں ناراض ہوئے گا۔ ابا آدھا نا نا میں تینوں ناراض بھی نہیں ہوندا، میں تینوں جھڑکدا بھی نہیں، میں تیرے نال غصے نہیں ہوندا، تو ذرا گل تے کر۔ تے پتر آدھا ہے ابا جے تے مینوں مارے گا نا، جے میرے نال ناراض نہ ہوئے گا، پھر انج کر جڑا سونا محمد جنہیں اعلان نبوت کیتا ہے، جا سرکار میرے کول بلا کے لے آ، جا سرکار نو بلا کے میرے کو لے کے آ۔ پیو نو غصہ تے آ گیا، پر غصے دے اندر آ کے غصے دے اندر آئے اپنے آپ نو قابو وچ رکھیا، اٹھیا مصطفیٰ کریم علیہ السلام دے دروازے تے جا کے آدھا تیرے قدموں میں آنا میرا کام ہے، تیرے قدموں میں آنا میرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، تیرے قدموں میں آنا میرا کام ہے، میری بگڑی بنانا۔ اللہ اکبر۔ عرض کردہ سونے میرا بیٹا لال پیلے اس طریقے فیت نال بیمار ہے، جے سونے میں حاضر اس واسطے ہویا وا، میں تنوں بلان واسطے آیا وا، میرا بیٹا بیمار ہے، آدھے آخری ویلے میں سونے دا چہرہ ویکھنا چاہنا وا۔ حضور نے فرمایا چل میں آ جانا وا۔ دو روایتاں، ایک روایتے بھی حضور چلے، رستے دے اندر پتہ لگا لڑکا فوت ہو گیا ہے۔ حضور نے اللہ دی بارگاہ عرض کیتی یا اللہ جے میں انہاں دے گھر جاواں، انہاں دے گھر صفے ماتم بچھی ہوے اور روندے ہون پے، یہودی آکھن گے نبی آئے انہاں دے گھر رولا پے گئے، اے روندے نے یا اللہ میرے جانے تو پہلا پہلا بچے نو زندگی عطا فرما دے۔ حضور گھر پہنچے تے بچہ زندہ ہو گیا، حضور دے سراندی کھلو کے حضور نے فرمایا بچیا مینوں بلایا ہی۔ عرض کردے سونیا نہ میں کلمہ پڑھے، نہ میں نمازاں پڑھیاں، نہ میں حج کیتا، سونیا کچھ بھی نہیں کیتا، تے ذرا فرماؤ میں جنت جاواں گا کہ نہ؟ تہاڈے نال پیار کرنا وا۔ حضور نو جلال آ گیا، فرمایا پترا پریشان نہ ہو، کلمہ پڑھنا تیرا کام ہے، جنت وچ لے جانا محمد عربی دا کام ہے۔ بچے نے حضور سامنے تے بچہ آخدا ہوئے گا حضور وال مخاطب ہو کے دو گھڑیاں اور رک جا تقدیر، اور مینوں لگیاں تو نبھا لین دے، دو گھڑیاں رک جا تقدیر، او مینوں لگیاں تو نبھا لین دے، آپ جان حوالے کر دے سا، اوے آپ جان حوالے کر دے سا، او اس جان دا مالک آ لین دے۔ حضور نے فرمایا پڑھ کلمہ، بچے نے کلمہ پڑھیا، رب کریم نے فرمایا اسرائیل جڑے ویلے محمد الرسول اللہ دی ہے تے پہنچے، اے دی روح کفسے انسری تو پرواز کر لئی، منڈے دی خواہش ہے وے، خواہش ہے وے۔ بچے نے کلمہ شریف پڑھیا، لا الہ الا اللہ
محمد الرسول اللہ رکوع سے انسری تو پرواز کر گئی. انہیں نماز پڑھی, گل ساری سن لیجیے, بولو نماز پڑھی, زکات دیتی, روزہ رکھیا, خدا دی قسم ہزاراں غوث کی لکھاں غوث بھی وہ دے قدماں دی دھول دے برابر بھی نہیں. کتب رل جان, غوث دے ابدال رل جان, او دے قدماں دی دھول دے برابر بھی نہیں. کیوں؟ جیڑا چہرہ مصطفیٰ ویکھنے وچ لبدا ہے وہ نماز وچ نہیں لبدا. تے بچے نے تن بھی قربان کیتا. ہن میرا بخل نہیں کرنا, میں واقعہ اس ترتیب نہ تمہیں سنایا کہ سارا اپنی جان سب قربان کر دیتی. تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا, بولو تن من وارا جس نے دیکھا چہرہ کملی. سارے حاضر لوگ مل کے آکھو تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا. اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا. دعا کرو سارے, بولو اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی. لالے موسے دے رہنے آڑے ہو, جو میری سعادت حاصل کرنے آڑے ہو, میرا یہ نہ سمجھے آجے یاسر سیالوی دی تقریر سننے آپ ہے, یا سلیم اللہ صاحب تبانی دامت برکات مولا لیا انہاں دیاں تقریراں سننے آ, صرف ذکر اسی کرنے آ. لالے موسے دے رہنے آڑے ہو, میرا ذکر تسی نہیں جے پہ کر دے. غوث قطب ابدال ولی سب گیت انہی کے گاتے ہیں. غوث قطب ابدال ولی سب گیت انہی کے گاتے ہیں. کھاتا ہے یہ عالم سارا صدقہ کملی. جیڑے حضور دا کھاندے ہو او بولو, تے جیڑے نہ کھاندے ہو نہ کوئی شک نہ بولے. کھاتا ہے یہ عالم سارا صدقہ. اے ہن میرے محترم جناب میاں صاحب نے, حاجی اسلم صاحب نے خدمت ہے, میری تو نہیں خدمت. کھاتا ہے یہ عالم سارا صدقہ کملی. عزیزان گرامی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر میرے وقت توجہ فرماؤ. ہاتھ کار وال دل یار وال, ہاتھ کار وال دل یار وال توجہ فرماؤ. حاجی محمد اسلم صاحب سارے توجہ فرماؤ. آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک آدمی حاضر ہویا, عرض کردہ سونیا میں کلمہ پڑھنا چاہنا وا, میں سیابی بڑھنا چاہنا وا, میں مسلمان ہونا چاہنا وا. توڑے میرے آقا کریم نے فرمایا پڑھ کلمہ, اور کردہ سونیا نا. توجہ ہے, ہاتھ کڑے کرو ہاں جی, جنہوں نے توجہ کوئی نہیں ہے نا. توجہ فرماؤ میرے وال سارے توجہ. حاضر ہو یا بندہ عرض کردہ سونیا کلمہ پڑھنا چاہنا. حضور نے فرمایا پڑھ. عرض کردہ سونیا انج نہیں, میری ایک شرط ہے. میری ایک, سارے بولو ذرا پیار نہ, میری ایک. حضور نے فرمایا کی؟ آدھا سونیا میرا ایک بڑا بڑا گناہ ہے, یہ گناہ معاف ہو جائے کلمہ پڑھ لوں گا. حضور نے فرمایا پڑھ کلمہ ہاتھی چرا کے. کلمہ پڑھنا تیرا کام ہے, گناہ سارے اللہ تیرے معاف فرما دے گا. آدھے سونے نا میں کلمہ نہیں پڑھنا, مینوں سامنے پتہ لگے
इंज मैनू पता लगे मेरा गुनाह माफ हो गए, मैं तां कलमा पढ़ लवांगा। हजूर ने फरमाया फिर भी गुनाह हो जाएगा माफ। और आदे ना ना। हजूर ने फरमाया तेरा बड़ा बड़ा गुनाह है। आदे या रसूल अल्लाह बड़ा बड़ा गुनाह है। हजूर ने फरमाया बारिश होवे, क्या बारिश दे कतरे ज्यादा ने या तेरा गुनाह वड्डा है? और आदे सोनिया मेरा गुनाह वड्डा है। हजूर ने फरमाया रेत दे जर्रे होण, क्या इन्हां नालों भी इतना बड़ा गुनाह है? हाँ या रसूल अल्लाह इन्हां नालों भी बड़ा बड़ा मेरा गुनाह है। हजूर ने फरमाया जरा बयान कर, जरा बोलते सही, जरा दसते सही तेरा केड़ा गुनाह है। और करदे सोने जमाना ऐसा जाहिलियत दा दौर है, बच्चियां नू जिंदा रखदे ने, बच्चियां नू जिंदा दरगोर कर देंदे, बच्चियां नू जिंदा दफन कर देंदे। कुरान मजीद दा मुतालिया करो ते पता चल जांदा है बच्चियां नू ज़बह कीता जा रहा सी, बच्चियां नू जिंदा दफन कीता जा रहा है। हल करदे सोनिया मेरी बीवी हामिल है, बच्चा या बच्ची पैदा होने वाले, मैं तजारत ते जान लगा वा, मैं किसी कम ते जान लगा वा, मैं अपनी बीवी नू एक गल आखी अगर बच्चा होवे ते ठीक है, अगर बच्ची होवे ओनू इंज करी ओनू ले जावी किसी जंगल दे अंदर, उत्ते टोया चा कड्डी सुराख ऐसा बना के लड़की नू विच रख के उत्ते मिट्टी पा के आ जावी। अज करदे सोने मैं तजारत ते चला गया वा, अपनी बीवी नू एक गल आख के जेड़े वेले मैं चला गया वा, 2-2.5 साल तो बाद या 3 साल तो बाद मैं जेड़े वेले घर वापस आया वा, दरवाजा बंद, मैं दरवाजा खटखटाए, अंदरों एक नन्नी जी शहजादी आई, नन्नी जी बेटी आई, आके मेरिया लत्तां नाल चिमट गई। जदों लत्तां नाल चिमट गई प्यार करन लग पई है। आदे सोनिया महबूबा मैं अपनी बीवी नू पूछया मैनू जरा दस ए कौन है? मेरी बीवी ने एक गल आखी ए तेरी बेटी है। आदे सोनिया मैनू रहम ना आया, मैनू तरस ना आया, मैं अपनी बीवी नू नाराज होने लग पिया वा। मैं तेनू आख्या सी इंज करी इनू जिंदा दफन कर देवी, इंज क्यों नहीं कीता? आदे मेरी बीवी दियां ही निकल गईयां ओ मावा दे दिल नरम गुलाबों कदे नसैन जुदाई, मामा दे दिल नरम गुलाबों कदे नसैन जुदाई। हल कर दे सोनिया मैनू रहम ना आया, मैं अपनी बेटी नू नाल ले लिया, टोया कढ़ने वाली चीज भी मैं नाल ले ली। मैं एक जंगल के अंदर पहुंचया वा, जाके मैं टोया कढ़न लग पिया वा। जेड़े वेले मैं टोया कढ़ना वा पिया, बच्ची नू की पता थोड़ी देर तो बाद मेरे नाल की होने लगे। अदे सोनिया मेरी बेटी नू इलम नहीं, मेरे इर्द गिर्द दौड़ दिए, अपना दुपट्टा सिरे तो ला के मेरा मुंह साफ कर दिए। आए मेरे अब्बे दे चेहरे ते कट्टा पै गए। अदे सोनिया मैनू रहम ना आया, मैं टोया जदों मुकम्मल कीता मैं अपनी बेटी नू अपनी धी नू धीआं वाले बैठे हो, आदा मैं अपनी धी नू इंज बाहों फड़ के और लत्तों फड़ के जेड़े वेले इंज मैं विच लटाण लगा वा, मेरी बेटी दियां ही निकलियां नन्नी जी आवाज नाल आदी अब्बा मेरे नाल की करन लगे, मेरे नाल की होण लगे। आदे अब्बा मैनू छोड़ दे, मैं मेरा गुनाह कीए, आदे मैनू रहम नहीं आ रहा, मैनू तरस नहीं आ रहा। हल कर दे सोनिया मेरी बेटी मैनू आदी है बाबला मैनू छोड़ दे, मैं किसी होर परदेस लगी जानी हाँ, किसी होर मुल्क चली जानी हाँ, किसी होर वतना नू चली जानी हाँ, तेरा ना ना लवांगी, मैनू छोड़ दे, मेरी जान दा दुश्मन ना बन, इस तरह ना कर। हल कर दे सोनिया खैर मैं टोए दे अंदर अपनी लड़की नू लिटाए, उत्ते मैं अपने हत्थां दे नाल इंज मिट्टी पाण लग पिया वा। अपनी बेटी नू मैं टोए दे विच जेड़े वेले लिटाया उत्ते मिट्टी नू मैं जेड़े वेले इन सारा बराबर करके आ गया वा। हुण मैनू वो बेटी याद आउंदी है, ओदी जान किवें निकली होवेगी, ओदी रूह किवें निकली होवेगी। सोनिया ओ बेटी मेरी जेड़ी है ओ हुण मेरा मकसद है, मेरी तमन्ना अर्ज है ओ बच्ची हुण जिंदा होवे, ओ जिंदा हो के मैनू मुआफ करे, मैं कलमा पढ़ लवांगा, मैं सहाबी बन जावांगा। उदों नबी करीम
علیہ السلام نے فرمایا اٹھ ذرا دس وہ بچی تیری کتھے وے؟ کردہ سونیا مینوں جنگل دا تے علم ہے پر مینوں جگہ دا علم نہیں جتھے میں ٹویا کڑیا۔ حضور نے فرمایا چل جنگل وچ گئے نے ایک گٹ وچ کھڑے ہوئے تواڈے میرے آقا کریم نے فرمایا او فلاں دی بیٹی ذرا توجہ کرنا۔ حضور نے فرمایا او فلاں دی بیٹی جتھے بھی آواز بھی سننی ہے میں اللہ دا نبی ہوں خاتم النبیین میں فرما رہا ہوں جلدی نال میرے اللہ دے حکم نال اور میرے حکم نال جتھے بھی یہ زندہ ہو کے نبی دے قدماں وچ آ جا۔ اجے گل مکمل نہیں ہوئی ایک مقام وچوں لڑکی زندہ ہو کے نبی دے قدماں وچ آ گئی ہے۔ جدو نبی دے قدماں وچ آئی حضور نے فرمایا بیٹی آ ذرا ویکھ کون ہے؟ عرض کر دی سونے چہرے والیا میں تانوں جان دی نہیں میں پہچان دی نہیں ذرا دسو تسی کون ہو؟ میں تانوں جان دی نہیں میں پہچان دی نہیں۔ حضور نے فرمایا بچیے انی رسول اللہ الیکم جمیعا انا رسول رب العالمین میں رب دا سچا رسول ہاں۔ جڑے ویلے بچی نے سنیا بچی آدھی سونے چہرے والے ہو جے اللہ نے بھی قیامت نو آکھیا ابے نو معاف کر دے اینو میں معاف نہیں جے کرنا جی میں میری جان نکلی او مینوں پتہ ہے او میں جاننی ہاں۔ حضور نے فرمایا بچیے اے دے ولو نہ ویکھ میرے ولو ویکھ میں وما ارسلناک الا رحمت للعالمین میں رحمت للعالمین۔ بچی آدھی سونے چہرے والیا اے دے ولو نہیں وے دی میں تواڈے ولو وے نہیں ہاں۔ حضور ولے وے کے آدھی سونیا میں تواڈے واسطے اینو معاف کیتا۔ بچی نے معاف کیتا او دا باپ نبی دے قدمی ڈگا گر کے قدموں پہ قربان ہو گیا پڑھ لیا کلمہ مسلمان ہو گیا۔ حضور دے چہرے انور والے جدو کلمہ پڑھیا آدھے سونیا مینوں پتہ لگ گیا ہے تن من وارا جس نے دیکھا چہرہ کملی۔ بیان مزہ نہیں آیا مزہ آوے آخری شیر پڑھنے میں ختم کرنے لگا مل کر سار صاحب آگے لو تن من وارا جس نے دیکھا چہرہ جڑے ویلے لڑکی حضور دے سامنے توجہ فرمانا میں آخری جملے بولنے لگا حضور نے فرمایا بیٹی ابے نال جانے یا جتھوں آئی ہیں اوتھے جانے۔ لوگ کہتے ہیں نبی کو اختیار نہیں۔ نبی نے فرمایا بیٹی بتاؤ ماں باپ کے ساتھ جانا چاہتی ہو یا جس مقام سے آئی ادھر جانا چاہتی ہو؟ اللہ نے مجھے یہ اختیار دیا ہے جیسے تمہارا جی چاہے میں ویسے ہی کر سکتا ہوں میں کر سکنا۔ بچی آدھی سونے اتنی شان والے ہو اتنے مقام والے ہو۔ حضور نے فرمایا بچی سوچ لے عرض کر دیے توجہ فرمانا عرض کر دیے سونے سوچنے والی گل کہڑی جتھوں آئی ہیں اوتھے جانا ہے۔ اچھی بولو پیار نال کو سبحان اللہ۔ لوگ آدھے نبی نو پتہ ہی نہیں نبی نے اختیار ہی نہیں۔ حضور نے فرمایا دس ابے نال جانے یا جتھوں آئی ہے اوتھے جانے؟ آدھے سونے میں اوتھے جانا ہے جتھوں آئی ہاں کتھوں ٹوئے وچوں میں اوتھے جانا ہے۔ حضور نے فرمایا کیوں اوتھے جانے؟ آئے ہائے جملے سننا مرنے تو کدی بھی ڈرے آ جانا۔ بچی آدھی سونے میں اس مقام تے جانا ہے کیوں؟ میں اللہ نو 70 ماواں نالوں ود کے پیار والا پایا ہے۔ اللہ نے 70 ماواں نالوں بھی ود کے میرے نال پیار فرمایا۔ حضور نے میرے اسے مقام تے لوٹی اختیار دا بھی پتہ لگ گیا تے بچی مڑ لگیا اسے مقام تے جان لگیا۔ آدھی سونیا تھوڑی شاناں دا پتہ لگ گیا ہے اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا تو حاصلاً
ایدے نبی کریم علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام نے بھی مردیاں نو زندہ کیتا. تسی قرآن مجید پڑھ لو، قاری صاحب بیٹھے نے. وَإِسْتَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ فَأَنفُخُ فِيهِ فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِي وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى. ادھر آیا بِإِذْنِ اللَّهِ، 7ویں سپارے چاہے ہر لفظ نال بے اذنی، بے اذنی مردیاں نو زندہ کیتا، بے اذنی کوڑیاں دے کوڑ نو ٹھیک کیتا، بے اذنی ابرس نو ٹھیک کیتا، بے اذنی غیب دی خبر دیتی، بے اذنی سارا کم کیتا، نال قید لائی، بے اذنی، بے اذنی. حبیب دی واری آئی، رب کریم نے فرمایا سونیا جیڑا کام کرو تساں بے اذنی نہیں آکھنا، میں رب آنا. یا اللہ کی آنے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بے اذن ہی، بے اذن ہی، بے اذن ہی میرے اللہ اجازت ہے جی میں تیرا دل ہے اونجی کریا، جی میں تیرا دل ہے اونجی کریا. کیوں؟ انا آتینا کل کوثر خزانے میرے نے مالک تینوں بنا دیتا. اللہ حاضری قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.